الحمدللہ جی، گھر توں پہنچ گئے امی دی قمیض لے کے۔ تے ہن جیہڑا نا دروازہ کھڑکاندے آں۔ تے ساڈیاں خوشیاں جیہڑیاں نا ساڈے بھین بھراواں دے نال ہی نیں، ساڈی یوٹیوب فیملی دے نال۔ تے جی اسی اپنے بھین بھراواں نال جیہڑے تھوڑے جیہے کمنٹ آ، اوہ تہاڈے نال شیئر کردے آں۔ تے میں کہیا جنت گل نوں وی نال لے کے بہنے آں۔ السلام علیکم، امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے، اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ ایہہ دیکھو جی ماشاءاللہ چھوٹی جیہی پراٹھی جیہڑی ہے نا میں جنت واسطے بنائی ہے۔ تے تسی دیکھ رہے ہو گے کہ نا اسی جدوں وی انٹرو شروع کری دی ہے یا کم کردے آں یا فیر ناشتہ کردے آں، کھاندے پیندے جیہڑا نا شروع کری دی ہے۔ تے کھاندے پیندے اس لئی شروع کری دی ہے، پاک دی نعمتاں دا نا شکر ادا کرنا چاہیدا۔ تے اسی اس کر کے کہ ایتھے شروع کردے آں ویڈیو۔ بسم اللہ۔ تے جیہڑا ٹیبل ہے نا، تسی دیکھیا سی نا، ناشتہ جی میں بناندی سی، ٹیبل گندا سی، تے گندا اس لئی سی کہ بارش ہوئی نا، تے اوہدے چھٹے وغیرہ گارے دے نا، تے اوہ ایہدے تے بھرے پئے آ، تے ہن سکے ہوئے سی۔ میں کہیا ایہنوں دھو دیواں، دھو کے دھپے رکھ دینی، ہلے دھپ ہیگی اے۔ ایہنوں رکھ دینی تاکہ ایتھے نا دھپ چ سک جائے۔ تے واہوا دناں دی نا اماں جی دی نا قمیض دتی سی صحیح کرن واسطے سلائی دی، تے اماں جی کہندے میں پانی آ تے توں لے کے آ۔ ہن میں قمیض لین چلی آں تے ٹیبل وی جیہڑا نا ماشاءاللہ خشک ہو گیا، تے ایہنوں چک کے اندر رکھ دینی۔ کولر پنکھا جیہڑا نا اماں جی نوں تے جنت نوں نا چلا کے دے دتا اندر کمرے دے وچ۔ تے فی الحال نا پانی نہیں اسی پایا، بوتلاں اوہدیاں نا ٹھنڈیاں ہون واسطے رکھ دتیاں سی فریج چ، وی اوہ برف بن جائے گی۔ تے اس توں بعد نا شام نوں اوتھے باہر کڈھاں گے کولر تے ٹھنڈا پانی وچ پا کے تے فیر ٹھنڈی ٹھنڈی ہوا لواں گے۔ تے ہن چلدے آں پہلے گرم گرم ہوا دے وچ کپڑے لے کے آؤندے۔ الحمدللہ جی، گھر توں پہنچ گئے امی دی قمیض لے کے۔ تے ہن جیہڑا نا دروازہ کھڑکاندے آں، کیونکہ پیاس ہے نا، اوہ بہت زیادہ لگی ہوئی ہے تے تلخی جیہی ہون ڈئی ہے۔ تے آہ دیکھو قمیض وی لیاندی ہے۔ ایہہ سوٹ اماں جی دا نا صحیح کراؤن دتا ہویا سی۔ تے ہن نا اینی تلخی لگن ڈئی ہے نا، تے گلا ایہدا خشک ہویا پیا، دل کردا کہ نا کوئی ٹھنڈی چیز جیہڑی ہے نا بنا کے تے اوہ پیے۔ تے انشاءاللہ ہن چلدے آں اندر تے جا کے فیر تہاڈے نال شیئر کراں گے کہ اسی کی بنانے آں۔ امی نوں لگدا آواز ہی نہیں گئی دروازے دی۔ میں کہیا زور کے کھڑکانی تاکہ آواز پہنچے اندر تک، کیونکہ اندر کولر پنکھا لگا نا، اس لئی پتہ نہیں چلیا۔ مقدس، ہیلو، گل سن، شکنجی بنان توں پہلے نا یار اس طرح کر، میری دند نوں بڑی درد شروع ہو گئی ہے۔ جے اگر ہور مزید ایہدا خیال نہ کیتا تے بہت زیادہ درد ہونی۔ مینوں لونگ دے دے، کیونکہ میں دند چ رکھ لواں تے سیٹ ہوئے۔ پچھلی وار درد ہوئی سی نا، لونگ رکھیا سی تے صحیح ہو گئی سی۔ جے اگر لونگ نال ٹھیک ہوندی ہے تے بہتر ہے، دوائی لازمی کھانی آپاں۔ دے دے مینوں لونگ۔ ہاں، لبھے؟ ہاں جی۔ اور لیا۔ اوہ اینے کی کرنے آ؟ باقی کول رکھ لو نا، تھوڑے تھوڑے وقفے دے نال رکھدے جائیے تے آرام آ جائے۔ چلو، ایہہ وی چنگا کیتا۔ جے اک دے نال آرام آ جاوے تے تن سنبھال کے رکھ لو، فیر تہاڈے کم آ جائے۔ اما، تسی وی رکھنا لونگ داڑھ چ؟ اچھا۔ امی کہندی اللہ تہاڈا نصیب کرے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ تاں ہن ڈرامے کرن لگ گئی جنت گل۔ یہ لے لو۔ لے جی، بارشاں ہوئیاں نا، تے بارشاں دے نال دیواراں دا حال کی ہو گیا وا۔ تے ہن جدوں بارشاں رکن گیاں نا، اس توں بعد فیر ایہدی نا کوئی منہ سر بناواں گے تے انشاءاللہ تہانوں خوشی ہوئے گی۔ تے ہن جی اسی اپنے بھین بھراواں نال جیہڑے تھوڑے جیہے کمنٹ آ، اوہ تہاڈے نال شیئر کردے آں۔ تے میں کہیا جنت گل نوں وی نال لے کے بہنے آں، کیونکہ اوتھے کلی اماں جی نا فریش ہوندے سیگے تے میں کہیا جنت گل فیر گر نہ جاوے تے نال ہی چک لیندی۔ اک ساڈی بھین ہے سنو وائٹ، آزاد کشمیر توں، رہندے باہر نیں، تے اوہناں نے کمنٹ کیتا، اوہناں دا وی تہہ دل توں شکریہ ادا۔ اک ساڈی سسٹر نیں ماہنور، ساڈی بھین، ویلکم کردے آں تہانوں، ساڈے چینل تے نویں آئے نیں۔ اک ساڈی بھین ہے اریحا، تے اوہناں دا وی تہہ دل توں شکریہ ادا کردی آں، کیونکہ اوہناں نے وی ساڈے چینل تے پہلی واری کمنٹ کیتا، تے اوہناں دا تہہ دل توں شکریہ ادا کردی آں۔ خان مغل نے نا کمنٹ کیتا ساڈے چینل دے اُپر، تے نا سب کہہ رہے کہ نا ساڈا سیکنڈ کمنٹ جیہڑا نا میں کیتا وا تہاڈے چینل تے۔ تے تہہ دل توں شکریہ ادا کردے آں، بہت بہت شکریہ۔ تے جنت گل کو بہت بہت شکریہ۔ سمرا پیاری سسٹر نے پہلا کمنٹ کیتا، بہت بہت شکریہ۔ اللہ پاک تہانوں ہمیشہ خوش رکھے۔ ایداں ساڈے بھین بھرا سانوں دیکھدے رہن اور ایداں کمنٹ کردے رہن، سانوں وی خوشی ہوندی کہ جدوں اچھے اچھے کمنٹ کردے ہو نا، سانوں بہت زیادہ خوشی ہوندی ہے۔ ساڈا دل کردا کہ اسی ہور ویڈیو بنائیے، ساڈے بھین بھرا ہور ساڈے نال گپ شپ لگان۔ اک ایم حسن نیں بھائی، اوہناں نے وی پہلی واری کمنٹ کیتا، اوہناں دا وی تہہ دل توں شکریہ ادا کردے آں۔ منی ولاگ والیاں دا وی نا ساڈے چینل تے نا پہلا کمنٹ ہے، تے اوہناں دا وی تہہ دل توں شکریہ ادا کردے آں۔ اک جی کمنٹ ہے سسٹر نیں، اوہناں دی I D دا نام ہے جی مائنڈ کچن۔ اوہناں نے جی ساڈے چینل تے پہلا کمنٹ کیتا ویڈیو تے۔ اس توں علاوہ جی فہد ارشد، اوہناں نے جی ماشاءاللہ پہلا کمنٹ ساڈے چینل تے، ویلکم، بہت شکریہ۔ تے جیہڑی ایہہ دراصل نا ایہہ اپنی جیہڑی دو ویڈیو نا، کل تے پرسوں دی ویڈیو، ایہہ اوہناں دے کمنٹ دوناں ویڈیو دے، اک ویڈیو the comment نہیں ہیگا۔ اک جی ہے کہ داؤد اعوان، فرسٹ کمنٹ، ویلکم، بہت شکریہ جی۔ نیلم پیاری روحان، ماشاءاللہ جی، ایہناں دا وی کمنٹ ہے جی، ویلکم، بہت شکریہ۔ اک جی ثنا خان، ماشاءاللہ، ویلکم، بہت شکریہ جی۔ اک لکھیا جی، I am new subscriber، کون ہے جی؟ ایم ابوبکر، ایم ابوبکر، I am new subscriber۔ بھائی عمران، آپ فیس کیوں نہیں ریویل کرتے؟ انشاءاللہ جی ضرور کراں گے میری بھین۔ اگے جی ہے ایان بیگ، نیو سبسکرائبر، ویلکم جی، بہت شکریہ۔ اگے جی ہیگی عامر معین، السلام علیکم، آپ نے میرا نام نہیں لیا، روز کر رہی ہوں، انیلا معین، اور گفٹ کی بہت مبارک ہو۔ بہت شکریہ جی، خیر مبارک۔ جزاک اللہ، خیر مبارک۔ راتی جیہڑا نا کولر پنکھا اسی ایداں ای چلا لیا سی، کیونکہ نا موسم صحیح سیگا تے پانی پان دی ضرورت نہیں پئی۔ تے ہن جیہڑا نا ایہدے چ پانی وی پاواں گے تے ایہدیاں کیناں جیہڑیاں نا اوہ فریج چ رکھیاں سی، اوہ برف بن گئی اے۔ تے پانی پا کے تے دیکھاں گے جے ٹھنڈا۔ جی ہن کولر دے وچ، پنکھے چ نا پانی پانے آں تے فیر جے ٹھنڈی ہوا لگے گی نا، جنت آپے چپ کر جائے گی۔ لو جی، پہلے نا نیچے پانی بھرن ہوندے آ نا ایہدے وچ، تے جیہڑا اپر والا حصہ نا ایہنوں صاف کر لینے، کیونکہ ایہدے وچ نا کچرا جیہا ہیگا، مٹی۔ پیپ مقدس وچوں کڈھ دے، کلوز کر دے۔ اوہ نالے کیناں چک کے لیاندی جیہڑی برف والی اے۔ بابو، گل سن لے بابو۔ بابو؟ میں ڈگ دیکھیں اوراں پاسا ماردی، پلٹدی۔ ایہنوں سدھی پا، سدھی پائی دا فیر اوداں ہو جاندی۔ کیناں چک کے لیا۔ ایہہ کی کری جا رہی؟ کیناں نوں قلفی بنایا ایہناں نے۔ کیناں نوں منہ چ پاندی اے۔ دو ایتھے رکھ۔ ایہہ دو ایدھر آ گئے۔ ہاں، دو دو کر دے۔ آ گئی بوتل۔ ایہہ ایدھر بلبلے۔ ہاں امی، ہوا ٹھنڈی لگ رہی؟ میرا جی اک آہ کم رہ گیا۔ مقدس، مقدس۔ ہاں جی۔ اراں آ نا، اک مشورہ دے، کی کرنا چاہیدا؟ اراں آ، اک مشورہ دے۔ ایدھر آ۔ ہن مینوں ایہہ دس کہ جیہڑی آہ دیوار اے، بوگن ہیگی، ایہنوں دوبارہ ای دیوار تے کر دئیے یا تار سدھی کر کے تے ایہنوں تار تے کر دئیے بوگن دی آہ جیہڑی ہیگی بیل، تاکہ چھاں بن جائے گی۔ جے دیوار تے کراں گے تے فیر ساری پرے چلی جانی۔ کی کرنا اے؟ تار تے کر۔ تار تے کر دینے۔ پہلے آہ تار سدھی کر لئیے نا۔ آہ ترپال چک کے جے اسی اتے رکھی سی کچن، واش روم دے، تے فیر ہوا چلی جی، فیر تھلے جا پئی۔ ہن جی اوہنوں سدھیاں کردے آں۔ ایہہ کی کہندی؟ ایہہ آوازاں دیندی۔ ایہنوں لا لا میرے نال کم۔ ادھر دیکھ جنت گل، ادھر دیکھ، ادھر، اوئے ادھر میں کھڑا ہوں۔ میرے ساتھ کام کرواؤ، کرواؤ گی؟ کروانا ہے کہ نہیں کروانا؟ بابا، اُتے جانا۔ لو جی، ہن میں اُتے چڑھ کے جی ایہنوں سیٹ کردا تے ملدے آں جی سیٹ کرن توں بعد۔ زیادہ پانی نہیں۔ الحمدللہ جی، ترپال میں اُتے کر لئی آ، تاراں توراں ساریاں کھول لئیاں۔ مین تار جیہڑی جی میں اوہ ٹائٹ کر لئی دیوار دے نال۔ تے ہن جی جیہڑا سکنجی بن گئی، اوہ پینے آں۔ پاؤ امی، لے نمک پاؤ وچ۔ بس، بس فیر پایا تے رہن دیو، رہن دیو، رہن دیو، چیک تے کراؤ پا کے۔ لیمبو پانی جی کنے پینا، ٹھنڈا کرنا جی، آ جاؤ۔ بس کرو، میں چینی چیک کرنا۔ چینی امی تھوڑی جیہی گھٹ آ، مطلب گزارا ہو جائے گا۔ بس کرو، تسی پاؤ، پیویے۔ نمک وی پورا اے امی، ٹھیک اے۔ تسی پینا، تہانوں بلڈ پریشر دا مسئلہ بن جانا، نمک رہن دیو۔ بس پاؤ ہن، پیویے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، لیمبو پانی مزیدار۔ پیوو امی تسی وی۔ میں تاں پی لینا۔ ایہہ کی کرن لگی؟ میں کہندی جھولے دیواں۔ جنت کولوں جھولے دین لگی؟ واہ بھائی واہ، کیا بات ہے۔ ماشاءاللہ جی، جنت گل ساڈی نا بیٹی ایتھے بیٹھ گئی اے جھولے دے وچ۔ جھولا دیکھو کنے خوش ہوندا ای اے نا۔ تے ساڈیاں خوشیاں جیہڑیاں نا ساڈے بھین بھراواں دے نال ای نیں، ساڈی یوٹیوب فیملی دے نال۔ تاکہ نا تھوڑی دیر جھوٹے دینا، اس توں بعد فیر ایہنوں آہستہ آہستہ نا میں ہولی ہولی نا جھوٹے دیندی رہندی آں، تھوڑے تھوڑے دیر۔ میں کہیا آہستہ آہستہ نا بہنا سکھ جو، ایہنوں پتہ چل جاؤ گا۔ ہن ماشاءاللہ ایہنوں پتہ چلدا جاندا بھئی میں ایہدے تے بہہ کے کھیڈنا وی اے۔ تے ہن نا ایہناں کھڈونیاں نال وی کھیڈدی اے۔ ایہدے وچ نا سیل نہیں اسی پائے ہیگے۔ تلویں جی آسمان تے بہت زیادہ چھا گئے۔ اچانک جی بدل آئے، پہلے آسمان حالانکہ بالکل صاف سی۔ ہن اس طرح جی کردے آں، کولر شولر جیہڑا ایہہ چک کے اندر لے جانے آں۔ مشین ای جی ایتھے پئی امی دی، اور جنت گل ماشاءاللہ سوں گئی اے تے مقدس گوانڈی روٹی دی کر رہی اے۔ تے آہ سارا سامان شکنجی والا وی ایتھے چھڈ گئے۔ مقدس، امی آ جاؤ، بارش والا موسم بن گیا جے، اُتے آسمان تے بہت زیادہ کالے بدل آ گئے جے۔ آہ دیکھو۔ الحمدللہ جی، ترپال میں سیٹ کر لئی اے، تاراں شاراں وی بنھ لئیاں۔ امی تے مقدس نے مینوں کہیا کہ ہن رہن دے، سویرے کریں، لیکن میں کہیا سویرے فیر ایہہ ٹینشن ہونی جی، میں کم ختم کر لیا اپنا۔ تے ایس ویلے جی بارش ہو رہی اے، بدلی چمک رہی سی، ہنے چمکے گی، تہانوں نظر آ جاندی اے جی، دکھانے آں تہانوں۔ یعنی کہ 11 توں لے کے 17 تاریخ تک جیہڑا اے نا، فیر دس رہے نیں کہ جی بارشاں ہیگیاں۔ پہلے 6 جولائی توں 10 جولائی تک سی، ہن 11 توں لے کے 17 تک۔ اوہ دیکھ لو، بجلی چمکی۔ کپڑے لاہ لا۔ اچھا لو جی، ساڈی روٹی کھاندے کھاندے دوڑاں لگ گئیاں، ہنیری شروع ہو گئی۔ تسی آہ دیکھو، ایہہ فیر نا تار، ایہہ آ مقدس اے، سوٹی دوڑ کے لیا سوٹی، آہ تار فیر ٹٹ جانی، کتھے گئی؟ آہ دیکھو نا جی، ایہنوں پچھے کراں ایتھے۔ اکٹھی تاں جی میں کر دتی اے، لیکن فیر وی ہوا پے رہی۔ بوگن تھلے ای رہ گئی، چنگا ہویا۔ سارا کجھ چک کے لے چلو۔ بدلی ایدھر وی چمک رہی اے تے کڑی نوں وی چک لا مقدس، میں کولر لئی آواں۔ مقدس یار، ایہدی سمجھ نہیں لگ رہی، ایہدا ہن میں کی کراں؟ اوہ ترپال میں اکٹھی کیتی، اوہ فیر ساری کھول کے تے فیر اوہدا اڈ رہی اے۔ اوہنے تار وی توڑ دینی ہن۔ اللہ تاں خیر کردا، لیکن بندہ نہیں خیر کردا۔ اوہنوں کوشش کریے کوئی حساب کتاب نال بنھ دئیے۔ ایدھر وی بڑی بدلی چمک رہی اے، اللہ خیر کرے۔ چنگے بھلے بہہ کے کھانا کھا رہے سی جی اسی، تے اچانک ای جیہڑا ہنیری آئی تے سانوں اوہنے ڈرا دتا، کیونکہ کولر ساڈا نواں سی تے اسی کہندے سی کہ ایہدے تے مٹی دا اک ذرہ وی نہ پوے۔ آ جا ہن کھا لئیے کھانا جیہڑا بچیا۔ اوہ لائٹ میں بند کر دئیے۔ اوہ چارپائی جیہڑی اے نا، اوہ کمرے چ کھڑی کر دئیے۔ اوہنوں وی حساب لا لینے آں اوندا وی کتے۔ ایہہ تے چارپائی اندر کھڑی کر کے نا کندھ نال۔ چل پروں، آہ کولر تے تھوڑی اُتے مٹی پئی گئی اے، کپڑا مار دے مقدس ایتھے۔ آہ دیکھ۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ لو جی میری یوٹیوب فیملی، میری بھیناں بھراؤ، بارش شروع ہو گئی جی۔ میں ددھ لین گیا سی تے سارا گلا ہو کے آیا۔ تے بارش وی دیکھو تسی چنگی تیز، جیویں پچھلے دن طوفانی بارش ہوئی سی نا، اج وی اوویں ہی ہو رہی۔ بدلی بہت چمک رہی ہے۔ تے رنگیلی جیویں بڑی مشکل نال ایتھے کھڑی کیتی آ کے۔ آہ دیکھو سارا گلا ہو گیا میں، آہ دیکھو۔ ہن جی ددھ لاہنے آں، ددھ اندر رکھدے آں۔ اللہ اکبر۔ بوہا کھولو چھیتی چھیتی اندروں۔ ہوئی اندروں تسی۔ ماشاءاللہ بڑا پیارا موسم بن گیا۔ تسی دیکھو بارش وی رک گئی ہے، لیکن لائٹ اجے تک نہیں آئی تے اندر ہو گئی گرمی۔ امی کہہ رہے ہن کہ مینوں پکھا چک کے دے۔ امی نوں ہن جی چک کے دینے آں پنکھا، اوہ پیا ہے جی۔ لو جی، لائٹ آ گئی ہے، لیکن بھمبڑ اینے اچانک بن گئے نا جی۔ آہ دیکھو تسی، کنے دھمکڑ بہت بن گئے ہن جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، آہ دیکھو، لائٹ بند کرنی پوے گی۔